ہریک کوئی وی بندہ آؤندا اے، جپھی پا کے ملدا اے۔ جپھی پا کے ملدا تے ٹھنڈ پیندی اے۔ پوری ٹھنڈ پیندی اے پوری۔ ایتھوں دا عوام دے وچ بہت سہج آ، اینا سہج نئیں دیکھنا ہیگا۔ ایتھے دی پولیس دے وچ بہت سہج آ۔ سانوں کل انفارمیشن دتی گئی آ وی اج مریم نواز شریف جی سانوں ملن آ رہے آ ایتھے۔ اچھا۔ سو اوہناں نال وی گفتگو ہو گئی۔ تے اک میں اردو دا شعر بولنا چاہنا کہ من دے وچ بھلا کے سانوں ایہہ گل رکھنی چاہیدی آ، من دے وچ کوئی دغابازی نئیں ہونا چاہیدا۔ سر ہو سجدے میں، دل میں دغابازی ہو، ایسے سجدے میں بھلا خدا کیسے راضی ہو۔ بالکل جی، بالکل۔ اچھا، تے سانوں کوئی ہن ماہیا یا کوئی ٹپا ٹپا یا کوئی بولی وی سنا دیو۔ ہاں جی، ہوندی دھمک نغارے دی بہت چنگی ایپر، سُر شہنائی دا ہور ہوندا، ٹھنڈ ٹھنڈ تاں کمبل وی لاہ دیندا، ایپر نِگھ رضائی دا ہور ہوندا۔ روٹی مکی دی نال ساگ ہووے، مزہ مکھنی وچ پائی دا ہور ہوندا۔ لاہور وچ کھڑیا ہویا شبداں دا برہمنڈ، رس شبد ملائی دا ہور ہوندا، رس شبد ملائی دا ہور ہوندا۔ بہت بہت شکریہ، بہت چنگا لگیا تہاڈے نال گل بات کر کے۔ ٹھیک اے۔ بہت بہت شکریہ۔ Thank you. آئے پنجابی تے چھائے پنجابی پروگرام چ اج ساڈے نال موجود نیں ساڈے سکھ یاتری تے گل کرنے آں چھتویں نال۔ ست شری اکال جی، ست شری اکال۔ ٹھیک او تسیں؟ الحمدللہ۔ کداں او تسیں؟ صحتاں وغیرہ ٹھیک نیں؟ بہت ودھیا جی، بہت۔ کیسا لگ رہیا اے لہندے پنجاب چ آ کے؟ بہت ودھیا لگ رہیا جی، لہندے پنجاب جا کے۔ لاہور ویکھن دی بہت دلی تمنا سی ساڈی تے اج ایتھے آ کے پوری ہوئی اے جی۔ پوری ہوئی اے جی۔ کہندے نیں کہ جیہنے لاہور نئیں ویکھیا، اوہ جمیا ای نئیں۔ تسیں جم پئے او فیر اج؟ جم پئے آں جی، اج جم پئے آں۔ اچھا، تے کیسا لگ رہیا اے ایتھوں دا ماحول تے اوتھے دے ماحول چ کی تہانوں فرق لگ رہیا اے؟ پنجابی ماحول چ کی فرق لگ رہیا اے؟ کوئی لگ رہیا اے؟ ہاں جی، ضرور۔ پہلی گل تاں پرانیاں عمارتاں دیکھ کے بہت چنگا لگ رہیا کہ بہت چھوٹی اٹ دیاں تے بہت پرانیاں عمارتاں کھڑیاں نیں جو اودھر گھٹ دیکھن نوں ملدیاں نیں۔ اوہ دیکھ کے خوشی ہو رہی اے کہ ایتھے لاہور چ آئے آں اج۔ تسیں تک لیا لاہور تے جم پئے او؟ جم پئے آں جی۔ اچھا، تے سانوں کوئی فیر بولی وی سنا دیو۔ بولی ضرور جی۔ مالوے دی جٹی وے میں گدھیاں دی رانی، مالوے دی جٹی وے میں گدھیاں دی رانی، چن ورگی میری حور سوہنیا، کوئی کاف دی نور وے، چنڈی گڑھ کوٹھی پا دے، پنڈاں وچ اڈدی دھوڑ وے، چنڈی گڑھ کوٹھی پا دے۔ تسیں لاہور کوٹھی پاؤ نا، چنڈی گڑھ کیوں پاؤ؟ صحیح گل اے۔ لاہور لئی بہت ویزا پرابلم آؤگی نا جی۔ اچھا، اچھا۔ ساڈی راجدھانی چنڈی گڑھ ای اے۔ چلو جی، بہت چنگا لگیا تہاڈے نال گل بات کر کے۔ ست شری اکال۔ ست شری اکال جی، ست شری اکال۔ کداں او؟ بہت ودھیا جی۔ بہت ودھیا۔ تے کیسا لگ رہیا اے ایتھے آ کے؟ بہت ودھیا لگیا جی۔ پاکستان دے وچ آ کے گردھاماں دے درشن کیتے۔ ایتھے ساڈے گرو رام داس جی مہاراج جی دا جنم استھان اے، گرو ارجن دیو جی مہاراج دا شہیدی استھان اے۔ ساڈے راج دی ایہہ راجدھانی اے، سکھ راج دی راجدھانی اے ایہہ۔ ایتھے آ کے سانوں بہت خوشی محسوس ہوئی اے۔ اچھا، چلو ہن تسیں میرے سوال دا جواب دیو گے؟ پہیلی پچھ لاں تہاڈے کولوں؟ پچھ لو جی، آیا تاں دیواں گے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہدے پر وی نئیں ہیگے لیکن اوہ اڈدی وی اے؟ ایہدے بارے تاں جانکاری ہیگی اے۔ خیال آ بندے دا۔ نئیں، میں اک واری ساریاں کولوں پچھ لاں نا۔ تسیں؟ خیال آ بندے دا جیہڑا پر ہے نئیں تے اڈدے آ۔ نئیں نئیں، اوہ کوئی ہور چیز اے، فزیکل کوئی چیز اے۔ فزیکل کوئی چیز اے؟ سوری۔ چلو، چل، تسیں دسو۔ تھوڑا جیہا غور کرو۔ پر ہے نئیں۔ پر ہے نئیں، اڈدی اے۔ بندہ اڈاندا اے اوہنوں۔ پتنگ۔ ہاں۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ہاں۔ میری پنجابی اینی چنگی نئیں اے تو۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں۔ پنجابی اونج ای چنگے نیں۔ ہاں، ایہہ تے ہے۔ اچھا، کی کرن آئے او ایتھے اج؟ اونج ای گھمن پھرن۔ گھمن پھرن آئے او؟ کی کردے او ویسے؟ میں بیوٹیشن آں، سیلون آ ساڈا۔ اچھا، ماشاءاللہ، تسیں آپ وی بڑے پیارے لگ رہے او، ویکھ کے ای پتہ چل رہیا اے۔ تسیں وی بڑے پیارے لگ رہے او۔ بہت بہت شکریہ۔ اچھا، تہاڈے نال اک سوال پچھاں؟ پہیلی پچھاں؟ پچھو۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی دن چ اک، رات چ دو، مہینے چ تن تے سال چ اک وی نئیں؟ ایڈا مشکل سوال۔ بہت آسان اے۔ ایہناں لفظاں دے اندر ای اوہدا جواب اے۔ نکتہ۔ نکتہ، بالکل۔ اوہناں نے دسیا نئیں۔ تسیں اس کیمرے دے سامنے چیٹنگ کر رہے او۔ اچھا۔ کوئی گل نئیں، کانفیڈنس ہونا چاہیدا نا چیٹنگ واسطے۔ اس کم واسطے وی کانفیڈنس چاہیدا اے۔ ہاں۔ اچھا، چلو، مینوں ہن تسیں اک ہور پہیلی دا جواب دیو کہ چٹے پتھر تڑ تڑ برسے، سارے بھجن اس توں ڈر کے۔ میں ہار من لئی۔ چلو فیر تسیں ہن سانوں کچھ سناؤ۔ میں اچھا، اوہدا جواب اے اولے۔ میرے ذہن میں آ رہا تھا لیکن زبان پہ نہیں آیا۔ ہن کوئی تہانوں شعر آندا ہوئے، آواز جے اچھی اے، سانوں گانا سنا دیو۔ آواز وی اچھی نئیں اے، شعر وی نئیں آندا۔ بولی سنا دیو۔ بولی وی نئیں آندی۔ اچھا، تے کوئی ایز اے بیوٹیشن کی میسج دینا چاہو گے ساڈی ینگ کڑیاں نوں؟ میک اپ گھٹ کریا کرو تسیں۔ ہاں، میں نئیں کہہ سکدی ایہہ۔ فیر کچھ ہور، کچھ وی۔ میں بس ایہی کہواں گی کہ اپنا خیال رکھیں اور بس ساڈے سیلون آؤ تے ساڈا پروموشن کرو۔ چلو جی، انشاءاللہ، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے سر؟ اللہ دا شکر اے، کرم اے، رب دا احسان اے۔ احسان، صحیح۔ تے کی کردے او؟ ویہلے۔ ویہلے او؟ اللہ دا کرم اے۔ ایس توں چنگا تے کم ای کوئی نئیں۔ ایہہ کم چھڈنا نا، فیر لبھدا نئیں جے۔ دیکھو، ایہہ نصیباں والے نوں ملدا اے کہ کچھ نہ کرنا۔ اوہی میں کہہ رہی آں، چھڈنا نا، نئیں تے مڑ کے لبھنا نئیں۔ نئیں، جو پاکستان دے حالات نیں، ایہی ہونے، ٹینشن نہ لوو۔ اچھا، چلو مینوں اک سوال دا جواب دیو فیر ایسے گل تے۔ اوہ کیہڑی شے وے جیہڑی اسی کھان واسطے لیاندے آں، لیکن کھاندے وی نئیں؟ کھان واسطے لیانے آں تے کھاندے وی نئیں۔ لے کڑیے، سچی پچھاں، میں اینا ذہین نئیں ہوندا۔ نئیں نئیں، تسیں تھوڑا جیہا غور کرو۔ کھان واسطے لیانے آں تے کھاندے وی نئیں اسی۔ کھاندے وی نئیں، تے اوہ ہوندی وی کھان واسطے ای اے، لیکن کھاندے اوہنوں فیر وی نئیں۔ ہوندی وی کھان واسطے، انڈے، اوہدے چھلکا نئیں اسی کھاندے۔ نئیں نئیں۔ کوئی وی پھل، انڈا کھانے آں۔ اچھا، لے بئی، اج مینوں پتا چلیا میں ذہین نئیں رہیا۔ ایہہ بڑی مشکل سوال کردی جے۔ نئیں نئیں، کوئی مشکل نئیں، تسیں تھوڑا جیہا سوچو۔ نئیں، پہلے ایہہ دسو، سوال تسیں آپ بناندے او کہ تہانوں لکھ کے دتے جاندے نیں؟ نئیں نئیں، ایہہ میرے اپنے سوال نیں، اپنے جنریٹ کیتے ہوئے۔ ایہہ کڑی کہہ رہی میں واقعی ذہین آں۔ نئیں پتا، دس دیاں؟ دسو، دسو۔ اک واری فیر غور کرو، کھان واسطے لیانے آں۔ کھان واسطے لیانے آں۔ کھاندے نئیں۔ کھاندے نئیں۔ لیکن ہوندی کھان واسطے ای اے۔ ہوندی کھان واسطے ای اے، کھان واسطے لیانے آں۔ نئیں پتا۔ برتن۔ واہ، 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 واہ۔ کڑیے، بھانیاں نئیں لگیاں قسمے۔ کیا کہنے۔ کھان واسطے لیاندے آں تے نئیں کھاندے اسی بھانڈے وی۔ بہت اچھے بھئی جی۔ چلو، ہن مینوں اک ہور سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی شے وے؟ ایہہ کڑی ذلیل کران آئی اے سانوں، یقین ہو گیا۔ نئیں نئیں، اوہ کیہڑی شے وے جیہدے پر نئیں ہوندے لیکن اڑدی وی اے؟ پر نئیں ہوندے تے اڑدی اے۔ پر نئیں ہوندے تے اڑدی اے۔ کافی چیزاں نیں۔ دسو، کوئی اک دسو۔ بئی ساڈی سوچ وی اڑدی اے، دماغ اڑ جاندا اے غصے دے وچ۔ نئیں نئیں، اوہنوں بندہ آپ اڑاندا اے۔ اچھا، آپ بنانے آں اسی؟ آپ اڑاندے آں۔ بنانے وی آپ ای آں تے اڑاندے وی آپ ای آں۔ گڈی۔ گڈی، گڈی۔ ہنٹ دتا اے۔ نئیں نئیں، اسی چلو۔ اسی اندرون دی ساری زندگی گڈی بازی تے کیتی اے۔ اچھا چلو، ہن مینوں کوئی شعر، کوئی گانا۔ شعر تہانوں سنا دینے آں۔ سناؤ جی۔ پنجابی دا اک ای ہے کہ دال دس خاں شہر لاہور اندر کنے بوہے تے کنیاں باریاں نیں۔ نالے دس خاں ایتھوں دیاں اٹاں کنیاں ٹٹیاں تے کنیاں ساریاں نیں۔ نالے سوچ کے دیویں جواب مینوں، اتھے کھوہیاں کنیاں مٹھیاں تے کنیاں کھاریاں نیں۔ اگوں شاعر اوہدا جواب دے رہیا، اوہ کہہ رہیا، دال دساں میں شہر لاہور اندر لکھاں بوہا تے لکھاں باریاں نیں۔ جنہاں اٹاں تے دھر گئے پیر عاشق، اوہ ٹٹیاں تے باقی ساریاں نیں۔ تے جیہڑے کھوہیاں توں بھرن مشوک پانی، اوہ مٹھیاں تے باقی کھاریاں نیں۔ تے جیہڑیاں بہندیاں اپنے نال سجناں دے، اوہ ویاہیاں تے باقی کواریاں نیں۔